والسلام على سيد الأنبياء والمرسلين نبینا وشفیعنا محمد وعلى آلہ وأصحابہ أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا في سبيل الله أموات بل أحياء ولكن لا آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين اچھی وادنا دروشیف سناؤ سید نے کربلا میں سید نے کربلا میں وعدے نبھا دیے ہیں سید نے سید نے کربلا میں دیے ہیں دین محمدی کے گلشن کھلا دیے کھلا دیے ہیں سید نے کربلا میں دیے ہیں بولے حسین مولا تیری رضا کی خاطر بولے حسین مولا تیری رضا کی خاطر بولے حسین مولا تیری ایک کر کے میں نے ہیرے لٹا دیے ہیں سید نے کربلا
بازو تھلے نہ روے بابا سے بلند میں ذرا اقرار کرو سید نے کر جڑا جڑا حسینی ہے بابا سے بلند پڑھو اندر بار جتھے بھی بیٹھا ہے حسینی ہے جڑا بابا سے بلند پڑھ لوے سید نے کربلا میں یہ دین نبی پہ واری اکبر بھی جوانی عباس نے بھی دونوں بازو کٹا دیے ہیں سید نے کر دیے ہیں زہرا کے ناز پالے پھولوں پہ سونے والے کربل کی خاک میں وہ ہیرے لٹا دیے ہیں سید ہیں دین محمدی کے گلشن کھلا دیے ہیں زینب کے باغ میں جو تو پھول تھے مہکتے زینب کے باغ میں جو تو پھول سیدانے وہ دونوں راہ خدا دیے ہیں سید نے کربلا میں حمد و سلام تو بعد نہایت قابل احترام بزرگوں دوستوں قابل قدر معزز سامعین و حاضرین حضرات اللہ کریم دا بڑا شکر میں بڑا شکر ہے کہ خلاق کائنات نے 10 محرم الحرام شریف مرکزی سنی رضوی جامع مسجد دے اندر حضور قبلہ عالم شیخ القرآن شیخ الحدیث استاذ العلماء پیر طریقت رہبر شریعت حضور قبلہ ابو الفیض پیر محمد عبد الکریم محدث ابدالوی رحمت اللہ تعالی علیہ آپ دے زیر سایہ عالمی مبلغ اسلام مفکر اسلام جنہ دی آواز دے اندر پروردگار عالم نے ایک تاثیر رکھی ہے میری مراد پیر طریقت رہبر شریعت حضور قبلہ پیر محمد نور المصطفیٰ رضوی قادری زیب سجادہ آستان عالیہ ابو الفیض اور انہ دے نال شیخ الحدیث حضور قبلہ نور المجتبہ چشتی المعروف چند پیر تشریف فرمانے انہ دے نال مجاہد اہل سنت عالم با عمل ہر دل عزیز جناب محترم پیر غلام مرتضی شازی صاحب تشریف فرمانے ادھر صاحبزادہ زیال مصطفیٰ صاحب رضوی تشریف فرمانے اور سب تو آخر تے ساڑھے قبلہ حضرت صاحب دے نور نظر عکس نور المصطفیٰ صاحبزادہ تحسین المصطفیٰ رضوی اللہ کریم علم اندر عمر اندر عمل اندر برکتاں عطا فرمائے میرے قبلہ حضرت صاحب دے آستانے نو اللہ کریم اسی طرح شاد تے آباد رکھے
انہاں دیاں زباناں دے اندر اللہ کریم مزید تاثیراں پیدا فرمائے، انہاں نو صحت علی حیاتی عطا فرمائے، انہاں سارے بھراواں نو نبی کریم دے صدقے دین دی مزید خدمتی اللہ تعالیٰ توفیق عطا فرمائے۔ قبلہ حضرت صاحب نے کمال گفتگو فرمائی اور تواڈے دلاں نو تواڈے ضمیر نو جھنجھوڑیا کہ لوگو اپنے آپ نو اور اپنی اولاد نو جہنم دی اگ تو بچاؤ۔ اس دور دے اندر مساجد نو آباد کرنا بہت مشکل بات ہے۔ مسجد تو بنا لی شب بھر میں ایمان کی حرارت والوں نے، من اپنا پرانا پاپی تھا برسوں میں نمازی بن نہ سکا۔ میرے امام علی مقام امام حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ علیہ السلام نے میدان کربلا دے اندر جدوں شمر نے چھال مار کے حضرت امام علی مقام دی چھاتی تے بہ گیا تے میرے امام علی مقام نے فرمایا مینوں میرے نانے نے تیرے بارے دس دیتا سی، پر آؤں جا میری چھاتی تو انہوں نے کہا حسین کیوں بیعت کرن لگے ہو؟ میرے امام نے فرمایا ظالمان حسین اودوں بیعت نہیں کی تھی جدو پورا کنبہ آباد سی تے ہون تے میرے گلشن دے وچ اکو زین العابدین رہ گیا ہے۔ ہون بیعت کرانگا میں تو آڈی ایک کدی سوچی بھی نہ کہنے لگا پھر میں نے کیوں آکھا جی پرا ہو؟ فرمایا میں نماز دا قرض لے کے دنیا تو نہیں جانا چاہتا۔ اینا ہوئے میں رب دی بارگاہ جاما مرتبہ شہادت دا نواسا نبیان دے ایمان دا سجادہ نشین مدینے دے وڈے دربار دا تے فرمایا میں نماز دا قرض لے کے نہیں جانا چاہتا۔ رب نے میرے کو پوچھ لیا تے میرے کو سوال دا جواب نہیں دیتا جانا، پراؤ جا وہ بولے یہ شیوہ مشہور ہے ہمارا، سار سجدے میں کٹانا یہ دستور ہے ہمارا۔ نماز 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 میں 4 محرم نو بھی حاضر ہویا، 10 محرم نو بھی میری ڈیوٹی لائی قبلہ نے، انہاں دی شفقتاں نے مہربانیاں نے، وڈے لوگ نے ماڑے بندیاں تے کرم نوازی کردے رہندے نے، اللہ کریم انہاں نو مزید برکتاں عزتاں عطا فرمائے، سائیاں دا ویڑا رب آباد تے شاد رکھے۔ مینوں دسو تواڈے اندروں کوئی امام حسین تو زیادہ متقی ہے؟ اگر کوئی سمجھ دے اپنے آپ نے بازو کھڑا کرو، تے جے نہیں سمجھ دے تے پھر میں نے ایک سوال دا جواب تسی دے دیو، جے حسین نو نماز دی معافی نہیں تے پھر تو انہوں میں ہو سکتی ہے؟ او پیر نہیں پرلے درجے دا خبیث ہے جڑا اپنے مریداں نو آکھے کوئی گل نہیں سانو نظرانے دئیا ساڈے آکھے لگی جا بس عرس دے اوتے 4 بکرے 10 بکرے ایک ویڑا بھیج دیں پورا سال دانے دیا کر سانو نمازاں جانن تے اسی جانی ہے انہوں صرف ایک کو گل کرو پیڑ جی پیر نہیں پیڑ کی آنکھوں نو او پیڑ ہے جڑا نماز تو پاس کرتا ہے پیا جڑا قرآن تو دور کرتا ہے پیا جڑا سنت مصطفیٰ تو دور کرتا ہے پیا وہ پیر نہیں ہو سکتا پیر طریقت ہوئی ہے جڑا آکھے جے حسین نو معاف نہیں دے منو کی میں معاف ہو سکتی ہے شیر رب چھڑنی ہوئی حسین نو چھڑ دے کہ واہ میدان کربلا دے شاہ سوار ایڈا بڑا کام کیتے دین بچا لیا خواجہ معین الدین چشتی اجمیری عطائے رسول فی الہند جنہ دے مریداں دے وچوں پیر مہری علی شاہ انہاں دی گل کرن لگا میں اپنی گل کراں تے ساڈی گل دی حیثیت ہی کوئی نا گل تے اس کرانے دی کرو جنوں جھٹلا کوئی نہ سکدا ہوئے او شخصیت جن نے ایک نظر کی تھی تے قبلہ چشتی صاحب تشریف فرمان شیخ الحدیث نے چہرے دی نورانیت دس دی پئی کہ انہاں دے وچ محدث ابدالوی دا فیض بولدا ہے پیا رضوی صاحب قبلہ تشریف فرمانے ویکھو تے صحیح ایک ایک بات سونے دے نال تولن دے برابر ہے لیکن خدا دی عزت دی قسم
انہاں نو پوچھ کے ویکھو نماز دین دے اندر ہے نماز دین دے مینوں کہہ لین دیو جو بولو تو بڑی مہربانی نہ بولو تو کوئی گل نہیں اللہ عزت عطا فرمائے نماز دین دے روزہ دین دے حج دین دے زکاة دین دے اللہ اللہ تسبیحات ساریاں دین دے یہ ساریاں دین دے اندر نے حضرات دین کیڑی شہدہ نہ آئے دین کیڑی شہدہ نہ آئے انہوں پوچھنے ہیں جنہیں 40 دیہاڑے داتا صاحب دے قدمہ چلا کٹیا تو پھر کمال ہو گئی یار پاسے داتا نے مور لا کے نا تو جدو بھیجیا نا تے خواجہ غریب نواز بن گئے تو جدو گئے تے نظر اٹھائی تے 90 لاکھ کافرانو کلمہ پڑھا کے مصطفیٰ دا مرید بنا چھڑیا حضرات ساڑیاں 2-4 نسلہ ہوتے ٹور جو نا تے ساڑے وڈیاں نو ہو سکتے ہیں مسلمان خواجہ صاحب نے کیتا ہوئے آپ فرماندے نے شایست حسین بادشاہ است حسین شاہ بادشاہ است حسین دین است حسین دین پناہ است حسین سارے مل کے کہی جاؤ اسی حسین باغ دیاں گلاں کرن واسطے جمع ہوئے ہیں بڑی مہربانی اللہ برکتاں عزتاں فرمائے کوئی زبان چپ نہ رہے جنوں پڑھن دا حوصلہ ہے او پڑھے میرے نال شاہ است حسین بادشاہ ہاتھ چوکے پڑھو میرے نال دین است حسین دین است حسین دین است حسین دین پناہ لوگ کہتے ہیں نماز دین کے اندر میں کیا دین دے اندر ہے روزہ دین دے اندر ہے حج دین دے اندر ہے زکاة دین دے اندر ہے اے لوگوں پھر دین کی دا نام ہے خواجہ صاحب فرماندے نے بھلیکھے اندر نعرے آجے دین است دین است حسین دین پناہ ایکو نچوڑ میں گل کرنا چاہنا وا حضرات دی وقار ایکو بات تواڈے سامنے کرنا چاہنا وا جے نماز کربلا دے شاہ سوار نو معاف نہیں ہوئی تے تینوں مینوں معاف نہیں ہو سکدی ایویں جناب والا قبر دے وچ اپنی جوتیاں دے انتظام نہ کر قبر دے وچ مار دا انتظام نہ کر ادھر اذان دی آواز ہوے مسجد دے اندر آواز آوے حی علی الفلاح ادھر حضور دی بارگاہ دے اندر حاضر ہو جاؤ ادھر فرمایا نماز پڑھنے واسطے آ جاؤ نماز پڑھ تے انج پڑھ جویں تو رب نو ویکھنا ہے تے جے اے پوزیشن نہ بنے تے پھر انج پڑھ جویں اللہ تینوں ویکھدا ہے پیا وہ اللہ ہوئے نمازی نماز مولوی صاحب نماز پڑھائی عصر دی 3 رکعتاں تو بعد سلام پھیر دیتا مولوی صاحب نو شک پیا انہاں کہا یار مینوں لگدا میں 3 پڑھائیاں نے نمازیاں نو پوچھیا انہاں کہا جی سانوں نہیں پتہ نمازیاں کی آکھیا انہوں نے کہا جی اساں دے آگا سی پیچھے اس امام دے ساڑھے بندے اکثر سمجھتے ہیں پیچھے اس امام دے کہ دوالے اس امام دے پیچھے اس امام انہیں کہتے فلانے دے پیچھے ہو بھائی کہتے پیچھے ہو وہ اندر نہیں دا مطلب شاید ہے یہ کہ امام دے مگر ہو جاؤ اینو تنگ کرو اے دے بارے گلاں کرو اینو گلاں ہی کرو اے دا مطلب ہے پیچھے اس امام دے اے دا مطلب ہے نہیں پیچھے اس امام دے دا مطلب ہے کہ جو امام کرے اونج کرو انہاں فرمایا انہاں کہا لگدا 3 ہویاں نے انہاں کہا جی سانوں کوئی پتہ نہیں ایک بندہ وچوں بولیا انہاں کہا جی واقعی 3 ہویاں انہاں کہا ماشاءاللہ کیا بات ہے بہت اچھے اس بندے دا نماز چ بڑا دھیان ہے بھائی باقیاں دا نہیں دھیان تیرا دھیان ہے تیری مہربانی چلو بھائی دوبارہ نماز پڑھو مولوی صاحب نے انہوں پوچھیا تینوں کیویں یاد نے کہ 3 ہویاں نے انہوں کہا جی میریاں دکاناں نے 4 ہر ایک رکعت میں ایک دکان دا حساب کرنا اللہ
ہر نماز ایک دکان دا صاحب کرنا میں ہلے تیناں دا اسی تساں سلام پھیر دیتا ہے کہ رہندی ہے آلے بندیاں دا اللہ اکبر نماز انج پڑھو جی میں مولا علی پڑھی ٹائم بڑا شارٹ میرے کول میں میدان کربلا دی اندر جڑا مینوں حکم ہویا میں انشاءاللہ بیان کراں گا لیکن حضرات نماز انج پڑھو جی میں مولا علی پڑھی ہے کسے پوچھیا علی کیا کدی رب ویکھے آئی آپ نے فرمایا کدی اللہ اکبر آپ نے فرمایا کیا کہ کدی کہنے لگا جی کدی رب ویکھیا ہوئے فرمایا علی نماز پڑھ دے سجدہ اونی دیر تک نہیں کردا جنی دیر تک رب نو ویکھ نہیں لیتا یہ اسے حدیث پاک دا ہے فرمایا نماز انج پڑھو احسان کہ اللہ تینو ویکھدا ہے پیار نہیں تے ایک کفیت پیدا کر کہ تو اللہ نو ویکھنا ہے پیار نہیں تے اے ویکھ اللہ تینو ویکھدا ہے پیار حضرت مولا کائنات مولا علی پاک اللہ اکبر آپ نے فرمایا کدی نہیں میں ہر نماز ویکھنا انہوں کیویں ویکھ دینے کی پوزیشن ہی انہاں دی علماء دا کم ہے میں صرف اینی گزارش پیش کراں گا علی ہوئے تے رب نو ویکھے ایدے اندر کوئی ایڈی گل نہیں کیوں حضور جدو معراج تو واپس آئے نا تے حضور نے فرمایا علی ہے جبہ جڑا میرا ہے اگر میں تینوں دیاں تے کی کریں گا عرض کر دینی یا رسول اللہ میں تہاڈی امت دے گناہ گاراں دے گناہ چھپا لواں گا اللہ اکبر میں تو اڈی امت دے گناہ گاراں دے گناہ اینو آندے جے مولا علی ویکھو دے صحیح یار پترا نے میدان کربلا چ ہاتھ نہیں کر دیتی فرمایا ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات اج گلی گلی نگر کریا اے صدا بلند ہوندی پئی ہے اے کہن والے کی کہندے نے آندے نے کلمے دے وارثانو ساڈا سلام ہووے کلمے دے وارثانو سلام ہووے آدھا سلام ہووے جنت دے مالکانو ساڈا سلام ہو ادھر میرے والے بیکھو نا ساڈا سلام ہووے کربل دے وارثانو ساڈا سلام ہووے کربل دے وارثانو ساڈا سلام ہووے غازی نو ویکھیا تے نہر فرات بولی غازی نو ویکھیا غازی نو ویکھیا تے نہر فرات بولی تین دن دے پیاسے آنو ساڈا ہووے تین دن دے پیاسے آنو ساڈا سلام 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 تین دن دے پیاسے آنو ساڈا تھک گئے ہو میرا خیال ہے تسی تھک گئے ہو میں پہلے عرض کی تھی انج سلام پیش کرنا ہے کربل دے وارثانو ساڈا سلام ہووے ہاتھ جو کیا کو ذرا سبحان اللہ اللہ عزت عطا فرمائے بدر سدی کر یا کو دل مار کے سبحان اللہ واہ حسین واہ حسین واہ حسین
اسی ہائے حسین کر کے سن لالے نہیں، اسی واہ حسین آکھو نہیں، ہلے سارے نہیں آکھے مل گیا آکھو، تیل مار کے آکھو۔ اسی گلی گلی نگر نگرے ہو کا دینے والے ہیں لوگوں، خدا دی عزت دی قسمیں ادھر سیدان دی اسی ساری زندگی احسان ماندا، اسی آل نبی اولاد علی دا عزت احترام کرنے والے ہیں، کیونکہ ساڈا ایمان دے عقیدہ وے۔ اسی دے گلی گلی نگر نگر حضرت صاحب نے جو بیان فرمایا ہے، اسی قرآن نال بھی پیار کرنے ہیں، اسی اہل بیت نال بھی پیار کرنے ہیں، اسی قرآن دے مخالف بھی نہیں، قرآن دے مخالف بھی نہیں، اسی اہل بیت رسول دے مخالف بھی نہیں، لیکن سید دی تعظیم اونی دیر تک جنی دیر تک نبی دے کسے صحابی دی توہین نہیں کرے گا۔ یہ دا مطلب ہے نہیں کہ جدے نان شاہ جی لکھیا ہوئے اسی جناب ہوتی ہاتھ بند دئیے، نہیں، سانو پہلے ویکھنا پے گا۔ یہ جڑے شاعری نے انہاں دا لنک کتھے وے، یہ جڑے شاعری نے آندے کی نے پہ وہ دا صرف ایک کوئی حل سید ہوئے او دے سامنے حضرت عمر فاروق دا نال ہو۔ انج نہیں مزہ نہیں آیا جا، جے مزہ نہیں تے گل میری واپس کر دیو، جے گل چنگی ہے تے ذرا ٹیل مار کے آکھو سبحان اللہ۔ انہیں علماء دی موجودگی چ میری جرت نہیں میں گل کراں، لیکن اے انہاں دا ہی فیض ہے سارا۔ مینوں دسو او سید جیڑا معاذ اللہ حضرت ابوبکر صدیق دا دشمن ہوئے او ساڈا کچھ نہیں لگدا، اسی انہوں برا نہیں آکھاں گے۔ ہاں اے بھی گل یاد رکھیا، جے اسی توہین نہیں کراں گے، اسی گالاں نہیں کڈاں گے، اسی صرف چپ کر جاں گے، شاہ جی تہاڈا راہ ہو رہے ساڈا راہ ہو رہے، اسی تے اس سید دے پیراں نوں چومن واسطے تیار ہاں۔ کیڑا سید جیڑا ابو بکر دا بھی ادب کرنے والا ہوئے، عمر فاروق دا بھی ادب کرنے والا ہوئے، عثمان غنی دا بھی ادب کرنے والا ہوئے، اور حضرت امیر معاویہ دا نام آوے تو دے منہ تے بٹ نہ پین۔ اللہ مینوں تسی دسو ابے نے کر لی ہوئے کسے نال صلح تے حلالی پتر وہی ہوندا جڑا آکھے جتے ساڈے ابے دی صلح ساڈی بھی صلح، وہ حلال دا نہیں جڑا آکھے نہیں ابا تو دے صلح کر آیا نا، ویکھی میں انہوں سدیاں کراں گا، میں سدیاں کراں گا، تیری وہ آکھے میں صلح کر لئیے، میں تیرا وڈا ماں، میں تیرا باپ ہاں، میں صلح کر لئیے، وہ آکھے نہیں تیری صلح تیرے نال، میں تے بدلہ لینا ہے، میں تے انج کراں گا، میں تے اوے امام حسن مجتبیٰ نے صلح کر لئی۔ امام الانبیاء نبی پاک نے فرمایا ان ابنی ھذا سید لعل اللہ ان یصلحا بین فئتین عظیمتین من المسلمین، فرمایا اے میرا پتر حسن سردار ہے، ان قریب کہ مسلمانہ دے دو عظیم گروپاں دے اندر صلح کروائے، فئتین عظیمتین من المسلمین، کافر نہیں فرمایا، منافق نہیں فرمایا، دے زبان مصطفیٰ ہے۔ اعلیٰ حضرت آئیاں دنے سرور کہوں، چلو سبحان اللہ کہہ لو، سرور کہوں کہ سرور کہوں کہ مالک مولا کہوں تجھے، سرور کہوں کہ مالک مولا کہوں تجھے، باغ خلیل
زیبا کہوں تجھے، اور آخر رضا نے ختم سخن اس پہ کر دیا کیا کہ سب سے اعلیٰ بڑی مہربانی ہمارا نبی دے بازو تھلے نہ رہا اندر باہر اتے تھلے جتے جتے بھی موجود ہو ہمارا نبی انجا کھو قبر جاؤ فرشتے پوچھن کیا کہا کرتا تھا اے یاکی میں تھی اے اندر آسا سب سے اعلیٰ ہمارا نبی ہمارا نبی سب سے بالا ہو اعلیٰ اور خلق سے اولیاء سے رسول خلق سے اولیاء سے رسول سب رسولوں سے اعلیٰ سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی سب رسولوں سے اعلیٰ ایک مرتبہ نہیں بار بار پڑھو سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی سب رسولوں حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی زبان اطہر میرے آقا علیہ السلام نبی کریم نے فرمایا آ میرا پتر سید ہے تے گودی چ کون نہیں امام حسن پاک اج حضرت امیر معاویہ دے بارے گل کرنا تینوں کیڑا کسے ہن کچھ کہہ لینا بندیاں دی ذہنیت ہے وے میرے جو طاقت ہے میرے جو زور ہے میرے جو روب ہے میرے جو دبدبا ہے میرے نال بندے چار کٹھے نے کوئی گل نہیں جو مرضی کہہ لو میرا کی بگڑدا ہے اے بڑے بڑے اپنے نوں بھی حماقت تے غیراں نوں تے ہے ہی ہے نا اپنے بھی بڑی بڑی جرت کردے نے پے بڑیاں پگاں بڑے جبے بڑے کبے بڑے بڑے روب بڑے بڑے علم بڑے بڑے الفاظ لیکن منہ دے وچوں ایسی گل نکل گئی ہے کہ شیطان کو آڑی گئے بڑیاں آکھیا انہاں کہا خدا دا خوف کرو کو چھڈو جان دیو کو مسلماناں والے ویکھو اگے سنیت جڑی ہے بکھر دی پئی انہاں کہا نہیں زمین جنبد آیا گول محمد نہیں ہوئی لے گا ایتھوں حضرات میرے مصطفیٰ نے فرمایا میرا پتر سید ہے جدوں صلح کی تھی نا حضرت میرے معاویہ دے نال حضرت امام حسن پاک نے تے تاریخ پڑھ کے ویکھو امام حسن پاک دے خیمے دے اوتے تیراں دی بارش انہاں دے منن والیاں کیتی حضرت امام حسن مجتبی کوفہ چھڈ کے مدینے کیوں آئے سن حضرت مولا علی کوفے گئے کوفے واپس حضرت امام حسن مجتبی واپس آ گئے کیوں آئے جاؤ کدی تاریخ پڑھ کے ویکھیا جی پھر تینوں پتہ لگے گا جڑے اج جاندے سن نا جی بڑے پیار کرن والے ہیں بڑے محبت کرن والے ہیں اننے کو دکھ دتے نے حضرت امام حسن مجتبی واپس مدینہ شریف آ گئے عرض کرنا چاہنا حضرات جتھے وڈیاں دی صلح اوتے ساڈی بھی صلح جتھے وڈیاں دی صلح اوتے ساڈی بھی صلح تے جتھے وڈیاں دی لڑائی اوتھے سید نام میرے ذہن چ چلو ہنے آ جائے گا وہ آندے سن ساڈے پنڈاں دے وچ نا کمیاں نوں لڑانا نہیں پیندا کمیاں نوں آپس سے کوئی لڑائی واسطے وجہ نہیں چاہیے چودھری لڑ پین او آپس آپ ہی لڑ پیندے دو چودھری لڑ پن نہ آپس تے انہاں دے کمی آپس اونجی ایک دوجے نوں لترو لتری ہو جاندے نے اونوں پوچھو انہیں تینوں کی آکھیا او آندا ایدا قصور کوئی نہیں ساڈا چودھری انہاں دے چودھری نال نہیں بولدا تے جتے صلح ہو جائے تے کمیاں دیاں جفیاں کوئی نہیں پواندا کمیاں نو باہوں پھڑ کے ایک دوجے دے متھے کوئی نہیں لاندا چل اوئے ماجیا ساجے نال صلح کر تے ساجیا ماجد نال صلح کر نہیں او آندا بس چودھری دی ہو گئی اے دی صلح ساڈی صلح اے دی لڑائی ساڈی لڑائی ہے تے کمی ہووے تے چودھری دی لڑائی نال لڑائی کردا ہے تے صلح نال صلح کردا ہے حضرت امام حسن مجتبی نے جتھے صلح کیتی اوتھے حضرت امام حسین بھی صلح کیتی
اللہ اکبر. حضرات موضوع دوجے پاسے جاندہ ہے پیا. میں اپنے موضوع لے آنا چاہنا میدان کربلائے 9ویں 10ویں دی درمیانی رات حضرت سیدہ زینب پاک ثانی زہرا اور حضرت امام علی مقام امام حسین پاک دوویں بہن بھرا گلاں کردے نے پے. بہن پوچھ دیے ویرا مینوں دس تے صحیح سویرے کی ہوئے گا. اللہ اکبر. میں بھی کلی ہاں تو بھی کلا ہے. بچہ کونی کول پتی پتر کونی کول. میرے انہوں محمد بھی پاسے نے. مینوں دس بڑی تم سنی ہے 10 محرم دی ہوئے گا کی. فرمایا میری بہن اج رات میں مہلت لئیے دشمناں دے کولوں. سانو اج رات دی مہلت دے دیو. کادے واسطے؟ کوئی وصیت نہیں لکھنی, کوئی کاروبار دا حساب نہیں کرنا, کوئی اونٹھاں دے حساب نہیں کرنے. کی کرنا ہے؟ سجدے کرنے نے یا قرآن دی تلاوت کرنے. تاریخ البدایہ و نہایہ والے لکھ دینے حضرت امام علی مقام نے حضرت عباس علمدار نو فرمایا بھائی اشمر انہوں ملو جا کے انہوں آکھو اج راتی سانے ساڑھے تے حملہ نہ کریا جے, جو ہونا ہے سویرے ہو جائے گا, اج رات سانو مہلت دے دیو. انہاں کہا کی سوچی پہن لگے ہو, کی صلاح کر لگے ہو. میرے امام نے فرمایا صلاح مشورہ نہیں کرنا, اے رات جاگ کے اپنے رب نو منانا. اے نماز دی اہمیت ہے, اے قرآن دی اہمیت ہے. اسی 4 تقریراں کر لی نا تے کئی مولویاں دے نو بس ٹھیک ہے بڑی تبلیغ کر لی, بڑا ثواب کما لیا. واہ حسین تیری عزت تو صدقے جاواں. واہ کربلا دیا شاہ سوارا تیری عزت تے عظمت تے حوصلے تو صدقے جاواں. تساں ہر شے قربان کر دیتی ہے. رات لئیے تے تہجد گزاری واسطے لئیے, اور رات لئیے نمازاں پڑھن واسطے لئیے, نوافل پڑھن واسطے لئیے, قرآن پڑھن واسطے لئیے. بہناں دی ویرا سویرے کی ہوئے گا. فرمایا کی پوچھنی ہے میری بہن, کی پوچھنی ہے میری بہن, میں تینوں کیویں دساں عورت ذات صبر نہیں ہونا تیرے کولوں. کہن لگیاں ویرا تیری بڑی مہربانی, مینوں دس تے صحیح سویرے کی ہوئے گا. فرمایا میری بہن ادھی رات لنگ گئی ہو, ادھی رہ گئی ہو, سویر ہو لین دے, آپ ہی ویکھ لویں کی ہون والا ہے. ہن قرآن دیاں تلاوتاں ہوندیاں نے پئیاں, ادھر تہجد گزاری ہوندی پئی ہے, تے شب داری ہوندی ہے پئی, ایتھے نمازاں پڑھیاں جاندیاں نے پئیاں, ایتھے قرآن دیاں تلاوتاں دی آواز ہوندی پئی ہے. وَالضُّحَىٰ واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمت ربك فحدث. اینا زور لا کے میں پڑھیا تسی سبحان اللہ ہی کہہ دیو. کوئی ایک ادھا مجاہد نعرہ ہی مار دیو میں پانی پی لواں. ماشاءاللہ اللہ کریم مزید برکت عطا فرمائے. میرے امام علی مقام نے فرمایا میری بہن سویر ہوے گی آپ ہی تینوں پتہ لگ جائے گا. عرض کر دیا نے نہیں ویرا مینوں دس. فرمایا تو بی بی ہے تو حوصلہ نہیں کر سکیں گی. عرض کر دیا نے میرے ویر جس باپ دا خون تیریاں رگاں دے اندر ہے اسے دا خون میریاں رگاں دے اندر ہے. جیڑا تیرا بابا ہے اوہ میرا بابا ہے, جیڑی تیری ماں ہے اوہ میری ماں ہے. تو دس تے صحیح میں صبر کر لواں گی. فرمایا میری بہن لے پھر سن میرے کولوں ویرا مینوں دس. فرمایا ویکھ لے اپنے اونوں محمد نو, انہاں کل اس ویلے تینوں نظر نہیں آونا. ویکھ لے اپنے ویراں نو, انہاں ابو بکر بن علی نو ویکھ لے, عمر بن علی نو ویکھ لے, عثمان بن علی نو ویکھ لے, حسین بن علی مینوں ویکھ لے, عباس بن علی نو ویکھ لے,
عبداللہ بن علی نو ویکھ لے کل اینا نظر نہیں آنا تینو ویکھ لے اینا اپنیاں ویرانو جس عباس تے بڑا مان کرنی ہے انہیں نظر نہیں آنا تینو اینا نو ویکھ لے سیدہ اٹھیاں نے اپنے حسین پاک دا متھا چمیاں تے کہن لگیاں ویرو کسے طریقے سارا کچھ بچ سکدا ہے فرمایا ہاں میری بہن بچ جائے گا تیرے پتراں نو عزتاں دنیا دیاں مل جان گیاں حسین نو بڑی بڑیاں جگیراں مل جان گیاں وزارتاں مل جان گیاں سارے بچ جان گے مگر نانے دا دین نہیں بچن لگا نانے دا دین نہیں بچن لگا سیدہ تڑپ کے بولیاں کہن لگیاں ویرا میں پراواں تو بغیر زندگی گزار لواں گی میں پتراں دی جوڑی تو بغیر زندگی گزار لواں گی میں اپنے ویراں تو بغیر زندگی گزار لواں گی میں ہم شکل مصطفیٰ علی اکبر تو بغیر زندگی گزار لواں گی لیکن میرے ویرا تیری بڑی مہربانی خدا دا واسطہ دین اسلام نو کوئی فرق نہیں ہونا چاہیے فرمایا میری بہن اج دین حسین دا خون منگدا ہے پیا آکھیا ویرا پھر خون دے دے آکھیا میری بہن میں خون دین واسطے تیار ہاں لیکن ایک گل میری یاد رکھی کل سپہر تک حسین میں ہاں اس تو بعد حسین کو تو ہے اے میری بہن حسین تو ہے پھر حسینی کردار تینوں ادا کرنا پینا ہے سیدہ عرض کر دی نے پائی جان جویں آنکھوں میں کر لواں گی فرمایا صبر کرے آجے صبر کرے آجے چیخاں مار کے نہ روئے آجے واویلا نہ کرے آجے ماتم نہ کرے آجے اپنے چہرے تے تماچے نہ مارے آجے مصطفیٰ نے بڑے سخت ناپسند کیتے نے سیدہ عرض کر دی نے ویرا میں کدوں اس کمانو کرن واسطے راضی ہاں مسلمانوں توجہ فرما جے سویر دا ٹائم ہو جائے میرے امام نے فرما علی اکبر آؤ میدان کربلا دا نقشہ ویکھ کے آؤ نا علی اکبر میدان کربلا دا نقشہ ویکھن واسطے گئے نے بڑی مشہور گل ہے ہر خطیب بیان کر دے میں بھی بیان کر دینا وا فرمایا میدان دا نقشہ ویکھ کے آویں نا علی اکبر گئے میدان دے اندر کی نقشہ ویکھنا سی کی ویکھیا کہ برقع پوش بی بی ہے جڑی روندی ہے زمین تو کنکریاں چکدی ہے اپنی چولی پائی جاندی ہے نالے آندی ہے نی کربلا دی زمینے تیرے تے میرے پتراں لیٹنا ہے تیرے تے میرے نواسیاں لیٹنا ہے تیرے تے میرے دوتریاں دی لاشاں ڈگنیاں نے میرے پتر دی میت ڈگے گی میں اپنے پتر نال وعدہ کیتا ہویا سی او بھی وعدہ پورا کرن واسطے آ گیا ہے میں بھی وعدہ پورا کرن واسطے آ گئیاں خدا دا واسطہ ہی خدا دا واسطہ ہی بے حضرت علی اکبر آواز ماری ہے بی بی کونو لیکن بی بی جواب نہیں دیندی علی اکبر واپس خیمے دے اندر گئے نے جا کے اپنے ابو نو آکھے ابو کی نقشہ ویکھنا سی میں ایک برقع پوش بی بی جڑی روندی ہے نالے زمین تو کنکریاں اپنی چولی پھر دیئے میرے امام علی مقام نے فرمایا پتر پوچھیا ہی کون ہے آکھیا بابا میں نیڑے نہیں جاندا میرے تے دہشت تاری ہو جاندی ہے میرے تے خوف تاری ہو جاندا ہے لیکن ایکو گل کر دیئے میرا پتر وعدہ پورا کرن واسطے آ گیا ہے میں بھی وعدہ پورا کرن واسطے آ گئی ہاں میرے امام علی مقام زمین دے بہ گئے نے حسین دی اکھاں چوں چھم چھم آنسواں دی برسات جاری ہے حضرت شہزادہ علی اکبر باپ نے قدماں چ بیٹھ کے عرض کر دینے آقا کی ہویا کیوں روندے ہو فرمایا میرے پترا کی پوچھنا ہے تو جاننا ہے تو نہیں جاندا لیکن میں جاننا وا او بی بی کوئی معمولی بی بی نہیں میری ماں سیدہ فاطمہ الزہرا او میری ماں سیدہ فاطمہ تو زہرا ہے میری ماں وعدہ کیتا سی میرے نال میری ماں وعدہ پورا کرن واسطے آ گئی ہے حضرت امام علی مقام مسلمانوں ایک ایک کر کے شہید ہو گئے نے امام علی مقام خیمیاں دی اندر صرف زین العابدین حضرت زین العابدین کربلا دے راوی نے کوئی آندے نے کربلا دے راوی وخاؤ کون ہے میں عرض کرنا چاہنا وا امام زین العابدین کربلا دے راوی نے جنہ دے سامنے سارا کچھ ہوندا رہیا ہے میرے حضرت زین العابدین نے مدینہ شریف جا کے لوکاں چ بیٹھ کے بیان کیتے ہوئے نے میرا بابا انج کردا رہیا میرا ویر انج شہید ہویا میرے چاچو دے بازو انج قلم ہوئے نے میری بہن روندی رہی علی اصغر تڑپدا رہیا حضرت زین العابدین فرماندے نے وے مینوں پوچھن والیو کی پوچھدے ہو میرا بابا میرا نکا جہا ویر لے کے گیا سی میں بیمار ہاں میرے کول اٹھیا نہیں جاندا میرے ابو گئے نے چند منٹاں تو بعد واپس آئے نے میرے ویر دی لاش میرے ابو دی گودی دی اندر لٹک دی ہے بھائی
سید علی اصغر لٹک دینے بے زین العابدین فرماندے نے میں ہمت کی تھی میں قریب آیا ہاں مینوں اپنے ابو دے لب ہل دے نظر آئے نے کی گلاں کردے نے مینوں نہیں پتہ لگدا پیا فرماندے نے ایک نکی جی قبر کڈی نکی جی قبر کڈی حسین نے وچ علی اصغر نوں رکھیا ہے اوتے مٹی پا کے میرا بابا چولی چھاڑ کے کھڑا ہو گیا ہے چولی چھاڑ کے کھڑا ہو کے میرے امام علی مقام میرے ابو ویکھیا آسمان والے میرے ابو کدی آسمان والے ویکھدا ہے کدی ہچکیاں نال روندے نے کدی مدینے پاک والے ویندے نے پھر خیمیاں وچ ویکھدے نے میری بیٹی مینوں ویکھدی نہ ہوے حضرت زین العابدین فرماندے نے میں اٹھیا واں میں قریب گیا واں میرے بابے نے مینوں فرمایا وے پتر زین العابدین میں کہ ابو حکم ہوے فرمایا میری تیری آخری ملاقات ہی پھر تیری میری ملاقات نہیں ہونی پھر تیری میری آخری ملاقات ہی میں چند تینوں وسیعتاں کرنیاں چاہنا وا زین العابدین بولے کہنے لگے بابا ہن میری واری ہے فرمایا نہیں پتر تو نہیں جانا ابو جی یہ کیویں ہو سکدا ہے علی اکبر ٹر گیا علی اصغر ٹر گیا قاسم ٹر گئے غازی عباس علمدار ٹر گئے نے میرے چاچو ٹر گئے نے ہن میری واری آ گئی زین العابدین فرماندے نے میرے ابو مینوں آکھیا نانا حسینی نسل دا تو امین ہے نالے میرے بچیاں نہ بیبیاں نوں مدینے شریف لے کے کون جائے گا اے تیریاں ماواں تیرے نال نے اے تیریاں پھپھیاں تیرے نال نے آ بندے بچے تیرے نال نے انہاں نوں میدان کربلا تو مدینے کون لے کے جائے گا حضرت زین العابدین عرض کردے نے ابو جنہاں تانوں نہیں چھڈنا جڑا نہ میرا نکا جیا ویر نہیں چھڈیا بابا انہاں مینوں کیویں چھڈنا ہے آکھیا پترا میں خدا دی مرضی ہے میں خدا کولوں وعدہ لیا ہویا ہے رب نے میرے نال وعدے کیتے ہوئے نے رب وعدے پورے فرمائے گا تیرا وال بھی وینگا نہیں کر سکدے ایک بی بی چلدیاں چلدیاں حسین دے قریب آئی ہے حسین والے ویکھ کے آندی آقا میں راضی ہاں حسین ویکھیا فرمایا نی شہربانو نی نو شیرواں دل دی پوتی سے نی میدان کربلا جا کے اپنے پتر قربان کر بیٹھی ہیں پریشان نہ ہو کل قیامت والے دن میں تینوں حضور کولوں نانے کولوں چنگا بدلہ لے دیاں گا سیدہ شہربانو عرض کر دیاں یا کہو میں کون شکوہ کرن والی میں کون میں تے شہزادیاں ساری زندگی تیری غلامی کر دی رہی ہاں میں تے تیری نال پیار کر دی رہی ہاں میں تیری اتباع کر دی رہی ہاں میں تیری تابعداری کر دی رہی ہاں وے سید چلے آئیں وے شہزادیاں چلے آئیں مگر میرے کو لوگ غلطی ہو گئی ہوئے تے مینوں معاف کر چھڈی سیدہ شہربانو معافی منگی ہے حسین پاک ماں جدوں روئی زین العابدین ماں دیاں پیراں چ بہ گئے نے اماں کیوں رونی ہے اماں کیوں رونی ہے او جدوں ماں رون اتوں پتر آ جان تے ماں کی ہویا تینوں ماں اپنے دکھ لکا لیندی ہے ماں اپنیاں تکلیفاں چھپا لیندی ہے آندی ہے وے میرے بچیا میں بالکل ٹھیک ہاں مینوں کی ہونا ہے حضرت زین العابدین اپنی ماں دیاں قدماں تے ہاتھ رکھیا ہے آندا ہے اماں نہ رو تو رونی ہے مینوں کچھ ہو جاندا ہے میرے ویر بھی نہیں رے پائی پائیاں دیاں باواں ہوندے نے میرے ویر بھی نہیں رے ابو بھی آندے نے میں چلے آواں حضرت امام علی مقام نے شہربانو نو بازو تو پھڑیا ہے فرمایا نی شہربانو ناروا زین العابدین نو ہلے نے بڑا رونا ہے ہلے نے بڑا تڑپنا ہے ہلے دے رون دا پیریڈ بڑا لمبا ہے اینے مدینے تک جان لگیا رونا ہے جدو ظالماں نو چھڑیاں مارنیاں نے اینے پھر بھی رونا ہے نی ناروا نو
سیدہ شہربانو چپ کر گئیاں نے زین العابدین فرماندے نے میں بیمارا میرے کو اٹھیا نہیں جاندا حسین آکھیا میرے بچیا تیری بڑی مہربانی مینوں جا لین دے ایک چٹی چادر والی بی بی آ گئی ہے حسین نے اپنی اکھاں دی اتھرو پونج لینے وہ چٹی چادر والی بی بی آندی ہے وے میرے ویرا میں صدقے جاواں وے میں قربان جاواں میرا ویر چلے آئے میرا ویر چلے آئے حضرت سیدنا حسین نے فرمایا ہاں میری بہن میں چلے آواں دشمن بزدلی دا تانا مار دے ہونگے مینوں جا لین دے سیدہ زینب آندیاں نے ویرا میں کونہ روکن والی میں 18 براواں دی گلی بہن اج آخری بھی ٹر چلے آئے ایک کو رہ گیا سی میرے کول او بھی ٹر چلے آئے سیدہ حسین نو پڑے آئے شہیداں دے خیمے اندر لے گئیاں نے جا کے آندیاں نے میں علی اکبر وے تیرا ابو چلے آئی وے میں تیرے سارے زندگی گزار لینی سی وے میرا ماں جایا چلے آجے وے ابا سلمدار وے بازو کٹا کے لمحے پیارے آئے وے میں تے لوکانو آنیشا جدہ ویر زین العابدین ورگائے ہوئے اس پہن کو کمیں رونا سکتا ہے انہوں کمیں کو تنگی آ سکتی ہے میں تے لوکانو آخری سا میں عباس دی پہنا لیکن اج عباس وے میرے ویرا ویکھ لے میرا آخری ویر بھی چلے آئی میرا آخری ویر بھی چلے آئے حسین خیمیاں تو باہر نکلن لگے نے ایک نکی جی بچی آ گئی ہے سیدہ سکینہ نام ہے حسین آدھنے نہیں میری بہن زینب اینو خیمیاں دبوئے اندر نہ یان دے آجے ایجے کلو باہر دے منظر نہیں ویکھے جانے میری بہن خیمے دے بوے بلے نہ یان دیں ادھے کلو بار دے منظر نہیں ویکھے جانے سیدہ سکینہ باپ نو جفا پا لے آئے اوے کدی کھروں بار جان لگیے نکے بچیاں نو بندہ یاخدہ نو پاسے کرو میں بار جانا ہے اے منو ویکھ کے زد کرے گا اوے تیاں دے جفے نہیں چھڑائے جان دے حسین جفا مارے آئے سیدہ سکینہ حسین نو جفا مارے آئے حسین اپنی تینو جفا مار کے گوڑے مودے مارے نے میدان کربلا دی زمین دے حسین آندے نے نہیں سکینہ نہیں منو جا لین دے نہیں میری ایتیے منو جا لین دے زین العابدین اپنی بہن نو سنبھال زین العابدین بھی روندا ہے شہربانو اپنی دین نو سنبھال لے شہربانو بھی روندیاں نے سیدہ سکینہ عرض کر دینے ابو میں روک دی نہیں تینو ابو جی میں روک دی نہیں میرا تیویر بھی نہیں رہا جدنال میں ہس کھیڑ کے زندگی گزار لینی سی میرا کھڑونیاں والا علی اصغر بھی ٹر گیا کھڑونیاں برگا ویر بھی ٹر گیا ہے میرے ابو منو کو گل دا جواب دیو پھپھوان دی سکینہ یتیم ہون لگی ہیں منو بو دسو یتیم کنو آخ دینے ابو منو یتیم دا مانا دس کے جائیں زین العابدین بھی روندہ ہے نلی آندہ سکینہ نی سکینہ یتیم ہون لگے سیدہ سکینہ پاک ابو منو دسو یتیم کنو آخ دینے حسین زمین دے بہ گئے تی دے سوالان دے جواب کتھوں لے کے آواں آکھیا نہیں میری یتیے تینو کنے دسے آئے نیتیے میں جاندی وار تینو ضرور دس کے جاواں گا نیجی دا باپ نہ ہووے او بچے یتیم دینے
سیدہ عرض کر دیا نے آقا ابو جی خدا دا واسطہ جے مینوں یتیم کر کے نہ جانا میں سنیا یتیماں نال پیار کوئی بھی نہیں کرتا یتیماں دے سراں تے ہاتھ کو نہیں جے رکھدا بابا یتیماں نو لوگ ٹھڈے مار دے نے یتیماں نو لوگ تھکے مار دے نے یتیماں دے باپ وند نہیں کیڑا ہے دا باپ جنے سانو پوچھ لینا ہے کیڑا ہے دا باپ ہے جڑا سانو پوچھ لوے گا سیدہ سکینہ پاک میرے امام علی مقام نے چکے آئے فرمایا میری تھی مینوں جا لین دے دشمن وازا مار دینے پہ فرمایا میری بہن اینو سنبھال لے اینو خیمے دے بوئے بلے نہ آن دے اینو خیمے دے بوئے والے نہ آن دینا حضرت شہزادہ حسین سواری تے چڑھے نے دو روایتاں مل دیاں نے سواری نہیں چل دی ایک روایت حسین ٹربے نے سواری نو حسین نے ڈانٹے آئے سواری عرض کر دیئے ربا جے ابراہیم دی چھری گلاں کر سک دیئے تے منو بھی زبان عطا کر میں حسین نال گلاں کر لواں حسین نو سواری عرض کر دیا کہ میری کی جرت ہے میں تینو انکار کراں لیکن او ویکھ خیمے دی نکر دے وچ بہ کے نکی جی انگل ہلا کے مینوں سکینہ دیے نہیں سواری نہ جائیں جنوں لے کے جانی ہے واپس لے کے نہیں ہوندی میرے حسین سواری تے سوار ہوئے سارے انو اللہ حافظ آکھیا سیدہ زینب کی ہوئیاں پیرا کی مڑ مڑ پیشاں بیکھنا ہے فرمایا ہر ایک نو سوار میں کرایا لیکن جدو میری واری آئی مینو سوار کروان والا کوئی نہیں رہ گیا میرے امام علی مقام دی بہناں دیئے میں واقعہ پھڑنیاں وے میری ماں جایا تو ایتھے چڑھ میں تینو سوار کروان واسطے تیاراں میرے امام علی مقام گئے نے میدان کربلا دے اندر میرے امام علی مقام نے میدان کربلا جا کے آخری خطبہ ارشاد فرمایا ہے میرے امام نے فرمایا نمازاں پڑھن والیو او روزے رکھن والیو او نمازاں دے اندر میرے تے میرے مصطفیٰ تے مصطفیٰ دی اہل بیت تے درود و سلام پڑھن والیو اللہم صلی علی محمد و علی آل محمد کہن والیو میں آل محمد ہاں میں دساں میں کوناں میں مصطفیٰ دے موڈیاں دے سواریاں کرنے والا حسینہ میں کونا میں ہوں جدی خاطر حضور نے خطبہ چھوڑ دیتا ہے میں ہوں جدی خاطر نبی پاک نے سجدہ طویل کیتا ہے میری ماں فاطمہ الزہرا ہے میں علی دا پتر عمر بن سعد بولیا کہنے لگا حسین تقریرہ نہیں یا بیعت کر لو یا شہید ہونے واسطے تیار ہو جاؤ میرے امام نے فرما کرو وار میرے تے میرے امام علی مقام تے کوئی بندہ وار کرنے واسطے تیار نہ ہویا اخیر علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے حضرت امام علی مقام امام حسین پاک نے انہاں تے حملہ کیتا ہے دشمن بھیڑاں دی طرح کے دوڑ دینے پہ دشمناں بھیڑاں دی طرح کے دوڑ دینے پہ کٹے اللہ کے دوڑ گئے نے کئیاں نو واصل جہنم کرنے تو بعد میرے امام علی مقام تے یک بار کی حملہ کر دیتا گیا ہے کدی دور اڑ دیئے کدی مٹ جان دیئے کدی حسین دی سواری دور دے اندر کدی دور تو بار کدی دور دے اندر کدی دور تو بار اخیر حسین دی سواری خالی ہو گئی سواری کلی دور تو بار آ گئی سیدہ زینب پاک خیمے دی اوٹ اندروں ویکھ دیاں سن پئیاں پیشاں منہ کر کے آندیاں نے نی شہر بانو میرے ویر دی سواری خالی ہو گئی میرے ویر دی سواری خالی ہو گئی انج لگ دے جی میں میرا ویر ڈگ بھی آئے اللہ خیر کرے چند منٹاں تو بعد جدوں دور ہٹیے سیدہ زینب فرماندیاں نے میں ویکھے آئے شمر حسین دے سینے دے بیٹھا ہویا ہے میرا ویر انہوں کو جاگ رہا ہے بیا اوہ پہنا کیویں منظر ویکھ دیاں ہون گیاں ہے علی جائیاں کیویں
मंजर वेखी आए होएगा। फरमांदियां ने हुसैन ने कुछ आखिया है, सिमर परा हो गया है, मेरा वीर उठिया है, मेरा वीर उठिया है। उन्हें इंज करके अल्लाहु अकबर आखिया है, हथ बन लेने, मेरा वीर नमाज पढ़दा है बेया। नी शहरवानो, नी तेरा खावंद, नी तेरा सुहाग, नी तेरे सिर दा ताज नमाज पढ़दा ही पिया। चंद मिनटां तो बाद मेरे हुसैन ने रुकू कीता है, रुकू तो खड़े हुए ने, मेरे हुसैन सजदे अंदर गए ने। शिमर इशारा कीता, खौली अगे वधिया है, शिमर लई ने इशारा कीता है, खौली अगे होया। एक रवायत दे अंदर आंदा शिमर ने तलवार दा वार कीता है, मेरे इमाम दा सर सजदे च जांदा। सारी कायनात ने वेखिया, सजदे च उठदा किसी ने ना वेखिया। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। चंद मिनटां तो बाद नेज़े दी अन्नी ते सरे हुसैन आ गया है। ओए बकरा भी ज़िबा करिए, लोग आंदे ने यार ठंडा हो लैन दिओ, वेखो ते सही हले तड़फदा जे पिया। ओए हले खल लानी शुरू ना करिया जे। इधर हुसैन जमीन ते डिगे होए ने, सजदे दी हालत दे अंदर जिस्म पिया होया है, हले जिस्म तड़फदा होवेगा। इस जालिम ने नेज़े दी नोक दे सवार कर लिया हुसैन नू। ओए जिन्ना ऊंठा नू मेरे नबी चुमदे रहे, ओ जिन्ना गर्दना नू कमली वाले बोसा देंदे रहे ने, नेज़े दी नोक ते फसा ले आए। हुसैन नू किन्नी तकलीफ होई होवेगी। ओए इत्थे माड़ी जी छुरी चुभ जाए, ओए बंदे फौरन डॉक्टर को जांदे ने। छुरी चुभ गई है, चाकू चुभ गया है। हुसैन दी गर्दन नू जोर ला के, एक रवायत अंदर मैं पढ़िया है, उस जालिम ने इन्ना जोर लाया, मेरे हुसैन दे सर मुबारक तो नेज़ा बाहर आ गया। मेरे इमाम दे सरे अनवर तो नेज़ा बारे इंज करके हवा च चुक के फतह दे नारे मार देने पे जालिम जालिम। सैयदा ज़ैनब पाक जदों हवा च अपने वीर दा सर बुलंद हुंदा वेखिया, फरमाया सकीना खैमे तू इधर आ जा, आ फुफो ते गल लग मैं तेनू प्यार कर लवां। आखे फुफो मेरे अबू दा की हाल है? फरमा तेनू किवें दसां सकीना, यतीम हो गई है। ज़ैनुल आबिदीन जाके अली अकबर दे जिस्म दे कोल लम्मे पै गए ने, आंदे ने वीर वीरां दियां बावां हुंदे ने। ज़ैनुल अली अकबर ज़ैनुल आबिदीन यतीम हो गया, मेरे बाप दा सर नेज़े दी नोक ते आ गया, मेरे बाप दा सर नेज़े दी नोक ते आ गया। भाई भाइयां दे सज्जन हुंदे ते भाई भाइयां दियां बावां वे अली अकबर तू दे जन्नत नू टुर गए। सारी जिम्मेदारी मेरे मोढियां ते पा छड्डी जे। मेरे इमाम ज़ैनुल आबिदीन उठे खैमे च कोहराम बपाए, जिदा बाप हुसैन वर्गा टुर जाए, जिदा वीर हुसैन वर्गा चला जाए, ओ पैना तड़पन ना ते होर की करन, ओ रोन ना ते होर की करन। हज़रत ज़ी वकार मेरे इमाम अली मुकाम ने मैदान करबला कंप्रोमाइज नहीं कीता, नमाज ते कंप्रोमाइज ना कीता, हक ते बद कंप्रोमाइज ना कीता, अपने असूलों ते कंप्रोमाइज ना कीता, हर शय कुर्बान कर दी, मगर मुस्तफा दे दीन नु सर बुलंद कर छड़िया। ताई असीं आने कत्ले हुसैन असल में मर्गे यजीद है, इस्लाम जिंदा होता है हर करबला के बाद। सुल्तान ने करबला को हमारा सलाम हो। अल्लाह अकबर। हजरत ज़ी वकार
میرا ایمان آخدہ ہے پیا آخر تے اشعار پڑھ لیے تے حاضری مکمل ہو جائے کیونکہ شہادت ہو چکی ہے میدان کربلا دا واقعہ حسین پاک تک مکمل ہو چکی ہے اس تو اگے واقعہ بڑا دردناک ہے کہ بلا چشتی صاحب تو ضرور تو اڈے سماعتاں دی نظر کر دے ہونگے مل کے ذرا سارے پڑھ لو سلطان کربلا کو ہمارا سلام ہو سلطان کربلا کو ہمارا ہاتھ چک لو ہاتھ کھڑے کر لو حسین دی بارگاہ چینج کر کے سلام پیش کرو سلطان کربلا کو ہمارا سلام ہو سلطان کربلا کو ہمارا جانان مصطفیٰ کو ہمارا سلام ہو جانان مصطفیٰ کو ہمارا عباس نامدار ہیں زخموں سے چور عباس نامدار ہے زخموں سے چور اس پہ گرے رضا کو ہمارا بازو چوک کے بڑی مہربانی تو میں منت کرنا میں تو اللہ برکت عطا فرمائے اس پہ گرے رضا کو ہمارا سلام ہو اس پہ گرے رضا کو ہمارا اکبر سے نوجوان بھی رن میں ہوئے شہید ہم شکل مصطفیٰ شکل مصطفیٰ کو ہمارا سلام ہو ہم شکل مصطفیٰ کو ہمارا اصغر کی ننھی جان پر لاکھوں ہوں درود مظلوم بے خطا کو سلام ہو سلطان کربلا کو ہو کر شہید قوم کی کشتی ترا گئے ہو کر شہید قوم کی کشتی ترا گئے امت کے ناخدا کو سلطان کربلا کو ہمارا سلام یا حسن سلام یا حسین سلام یا حسن سلام یا حسین کہہ کے ویکھ لو ذرا کہہ کے ویکھ لو ذرا ملدا اے بڑائی چین سلام یا حسن سلام یا حسین سلام یا حسن سلام یا حسین آنکھ یا نبی تے ہر صحابہ